أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا ایک دفعہ الحمد شریف پڑھ کے اللہ پاک دی بارگاہ دے وچ حمد دا نذرانہ پیش کر کے درود پاک پڑھو حضور صلی اللہ علیہ وسلم دے واسطے اکثر اللہ پاک نے ارشاد فرمایا فمن یتق اللہ اور جڑا شخص خوش بخت ڈردا رہندا ہے اللہ تعالیٰ دے کولوں یا جل لہ مخرجا بنا دیندا ہے اللہ اس دے واسطے نجات دا رستہ و یرزقہ من حیث لا یحتسب اور اس نوں اتھوں رزق دیندا ہے جس تو اس نوں گمان بھی نہیں وَمَنْ يَتَوَكَّلَ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ اور جڑا خوش نصیب اللہ دی ذات پاک اتے توکل کردا ہے بھروسہ کردا ہے اس دے واسطے خدا دی ذات کافی ہے ان اللہ بالغ امر ہی بے شک اللہ دی ذات پاک اپنا کام پورا کرن والا ہے قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا اور مقرر کر رکھے اللہ تعالیٰ نے ہر چیز دے واسطے ایک اندازہ اللہ پاک نے ارشاد فرمایا وَمَنْ يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا جڑا انسان اللہ دی ذات پاک دے کولوں ڈردا رہندا ہے تو اللہ دی ذات پاک اس دے واسطے نجات دا رستہ بنا دیندا تو اس دا مفہوم تے مقصد جڑا ہے کہ جس انسان نے اللہ دی ذات پاک دی بادشاہی خدا دی کبریائی خدا دی ذات دے اُتے یقین کامل کر کے اپنی عاجزی دا اظہار کر دیتا دل دے وچ یقین کر لیا اللہ پاک فرماندا ہے کہ اس دے واسطے میں نجات دے رستے بنا دینا انسان دا تعلق ہے جسم اور روح دے نال جسم دی ضروریات نوں اور روح دی ضروریات نوں جس وقت اللہ دی ذات پاک کرم نوازی فرمادا ہے تو تمام ضرورتاں اس دیاں پوریاں فرما دیتا ہے اس نوں اس جگہ تو رزق عطا فرمادا ہے کہ جتھے اس دا گمان بھی نہیں ہوندا انسان سوچدا اور اپنے وسائل نو بروے کار لیاندا ہے لیکن اس دا نتیجہ نہیں نکلدا مثلاً کاروبار کیتا تجارت کیتی وائی کیتی تو نفع دی بنیاد اتے نفع دے خیال دے اتے لیکن نفع حاصل نہ ہویا تو پھر وہ مایوسی دی طرف جاندہ ہے کہ یار جو کام بھی کرنا اس دا کوئی نتیجہ بھی نہیں نکلتا اللہ پاک نے ارشاد فرمایا کہ تو اپنے دل دا تعلق اور ایمان میرے نال مضبوط کر
میری کبریائی دے سامنے جھک جا، تیرے سارے رزق دا مالک اور عطا کرن والا میری ذات ہے، اور اس جگہ تو عطا کروں گا کہ تیرا گمان بھی اس جگہ تے نہیں ہے۔ روح دی تشنگی ہے اللہ دی ذات پاک دا وصل، اللہ دی ذات پاک دا قرب، اور موٹے لفظاں دے چوے کہ اس دے نہ ہون دا یقین تے خدا دے ہون دے تے یقین کامل، بھی جو کچھ آ میں ویکھنا پیا، جو کچھ میرا، یہ سارے دعویاں دے کولو بے نیاز ہو کے ایک دے سامنے خاک ہو جانا۔ تو اللہ دی ذات پاک تمام رزقاں دا انتظام فرما دیندا ہے۔ مثال دے طور تے میں قرض کرنا کہ سیدنا موسیٰ علیہ السلام چنگاری لین واسطے تشریف لے گئے، بھی اگ دی چنگاری اتھوں لیواں تے اگ بال کے دے سکے۔ جس وقت اس وادی مقدس دے وچ پہنچے تے آواز آئی کہ اپنے جوتے لا دیو، تسی وادی مقدس دے وچوں آ، تے درخت وچوں آواز آئی کہ میں تیرا رب پیا ہوں۔ عرف روم فرما دے نے کہ بعض دفعہ بندہ جاندا ہور کام ہے اور ملتا اس نو ہور چیز ہے، جی میں سوراقا سی، تو سوراقا حضور صلی اللہ علیہ وسلم دے نال برے عقیدے اور برے خیال دے نال گیا اٹھاں دے انعام لین واسطے کہ میں حضور نو تکلیف پہنچا کے تے انعام حاصل کر لواں۔ تو جس دفعہ جس وقت تو حضور دے قریب جاوے اس بری نیت دے نال تے زمین دے وچ اس دا گھوڑا دھنس گیا، تو حضور نے فرمایا کہ سوراقا تو کس نیت دے نال آیا، اور میں تیرے سر تے ہتھاں دے وچ تیرے کنگن پیا ویکھنا کیسر و کسرا دے۔ تو کیا کفر دے واسطے اور ملیا اگوں انعام۔ اسی طرح سیدنا یوسف صدیق علیہ السلام خوہ دے وچ سن، وہ پانی لین والا ڈول پانی دے واسطے لمکایا، تو اگو سیدنا جس وقت باہر نکلیا ڈول پانی دی بجائے سیدنا یوسف صدیق علیہ السلام سن، حالا لین تو وہ پانی گیا سی۔ تو علامہ اقبال فرما دے نے در طلب کوش مدے دامن امید از دست، دولت ہست کی یابی سرے راہ گاہے، کہ طلب دی دنیا دے وچ، جستجو دی دنیا دے وچ، محبوب کبریا دے قرب دے حصول دے واسطے اس لات منات تو دل نو جڑی چیز بیزار کرن والا جذبہ ہے، فرما دے نے کہ طلب صادق لے کے ٹر، در طلب کوش مدے دامن امید از دست، اور مایوسی دا دامن نہ پھڑ، امید دا دامن پھڑ، کے پلو امید دا پھڑ۔ تو فرمایا دولت ہست کے یابی سرے راہ گاہے، کدی اس طرح بھی ہوندا ہے کہ دولت جڑی ہے نا وہ ڈنڈی تے پئی وی لب جاندی ہے، حالانکہ ڈنڈی تو دولت لین نہیں جاندا، لیکن دولت اس کو مل جاندی۔ تو اللہ پاک نے فرمایا کہ میری کبریائی دا یقین کامل کر لے، اور ہر وقت میری کبریائی دا اظہار کرتا رہے، میرے کولو ڈرتا رہے، تو میں تیرے واسطے نجات دا رستہ بھی بناواں گا، اور اتھوں تینوں رزق عطا کراں گا کہ جس دا تینوں گمان بھی نہیں۔ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ، اور جس خوش نصیب نوں اللہ دے اتے بھروسہ کرنا آ گیا، اور اے بھروسہ کرنا اس دے واسطے کافی ہے۔ توکل، توکل دا معنی اے بیان کیتا جاندا ہے، جڑا عام غلطی ہے کہ توکل اے کہ اسباب نوں چھڈ دین دا نام توکل اے، کہ بس رنجی تے لیٹ جاؤ، کچھ نہ کرو، بس اللہ تے توکل کرو، رزق آپ پہ آ جائے گا۔ آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لا رہبانیت فی الاسلام، میرے اسلام دے وچ رہبانیت نہیں،
یہ توکل دا معنی نہیں. توکل کی ہے؟ توکل ہے وے میرے آقا نے فرمایا کہ اسباب جو عالم کثرت دے اندر ہے انہاں نو اپنا، تے جو اس دا نتیجہ ہے اسباب تے یقین نہ رکھ، یقین مسبب الاسباب تے رکھ. اے مومن دی زندگی ہے کہ اسباب دے چھڈن دا نہ توکل نہیں. توکل کی ہے؟ کہ اسباب نو اختیار کرنا ہے لیکن ایک لحظے واسطے بھی اپنے دل دا یقین اور ایمان جڑا ہے اسباب اتے نہیں رکھنا، مسبب الاسباب اتے رکھنا ہے. تو فرمایا کہ جس خوش نصیب نو اللہ دی ذات پاک دے اتے توکل حاصل ہو گیا ہے، بھروسہ کرتا ہے اور اس دے واسطے وہ کافی ہے. ان اللہ بالغ و امرے ہی، بے شک اللہ تعالیٰ اپنا کام پورا کرن والا ہے. فرما دینے کہ جڑا کام تے تو لگا ہویا ہے تیرا بات کریم مالک علیم بصیر ہے، تینوں ویندا بھی پیا، تینوں جاندا بھی، اور ہر کام دا ایک وقت مقرر ہے. تو فرمایا کہ ہر چیز دا ایک اندازہ مقرر ہے اور اس دا امر اس کام نو پورا کرن والا ہے. تو جس وقت اس دا اندازہ اور اس دا امر آ گیا، ان دا نتیجہ آپ پہ سامنے آ جاوے گا کامیابی دی صورت ہے. تو اے تا قرآن پاک دی آیت کریمہ ہے. مولانا روم نے حکیم سنائی دے ایک ربائی ہے، آپ نے اس نو اپنی حکایت دا عنوان بنایا ہے اور تقریباً اس دا مفہوم اس طرح ہی ہے. میں عرض کرنا جناب فرما دے نے کاریز درونے جانے تو میں باعد. جناب فرما دے نے کہ تیرے جان دے وچ، تیری روح دے وچ ایک چشمہ چاہیدا ہے. کز آریہ ترا درے نہ کشاید، کیونکہ منگے ہوئے جدوں تیرے واسطے دروازہ نہ کھلن. یک چشمہ آ بس درونے خانہ، گھر دے اندر پانی دا ایک نلکا ایک چشمہ، بے زاں جوئے کہ از بروں میں آئد، اس نہر دے کولوں بترے جڑا باروں آندی پئی ہے. اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر اشاع فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، کہ دلاں دا سکون، دلاں دا اطمینان فرمایا کہ اللہ دے ذکر دے نال ہے. انسان جس وقت کسے کم تو مایوس ہوندا ہے، نا امید ہوندا ہے اور اس دی سوچ دے مطابق اس دا نتیجہ نہیں نکلدا، تے پھر وہ نا امیدی دے وچ آکھدا ہے کہ بڑیاں ٹکراں ماریاں نے کچھ بھی حاصل نہیں ہویا، سکون نہیں ہویا. یا انسان دے دنیا دے اندر معاملات ہیں، باپ دا تے بیٹے دا ایک تعلق ہے، جس وقت وہ تعلق منقطع ہوندا ہے، مفادات دی جنگ شروع ہوندی ہے، تو بیٹا باپ تو مایوس ہو جاندا ہے، باپ بیٹے تو مایوس ہو جاندا ہے. سب تو قریبی رشتہ اولاد دا ہے، لیکن اس دے اندر جس وقت مایوسی آندی ہے تو وہ محبت جڑی باپ بیٹے دے درمیان ہے ان دے وچ انقطاع ہو جاندا ہے. اسی طرح جس وقت تسی کسی دوست تے اعتماد کرتے جے، وہ بھی اسی طرح ہے. اپنے وجود تے جڑا انسان اعتماد کرتا ہے کہ میرے ہاتھ دے وچ انی قوت ہے، میری زبان دے وچ تکلم ہے، فصاحت و بلاغت ہے، تو جس وقت کوئی چیز قوت زائل ہو جاندی ہے، زبان دی فصاحت جڑی وہ ختم ہو جاندی ہے، بولن دی طاقت نہیں رہندی، تو پھر اس مایوسی دے عالم دے وچ
بندہ اللہ دی ذات پاک علیہ رجوع کرتا ہے کہ یار سارے چھٹ گئے نے، ہر شے ختم ہو گئی ہے، اللہ تو نہیں نہ چھٹدا، جب دیا رنج بتوں نے تو خدا یاد آیا۔ تو عارف حکیم الہی حکیم سنائی نو مولانا روم حکیم الہی فرما دے نے، او جناب فرما دے نے کہ باہروں پانی تینوں آندا پیا ہے، عالم اسباب دے نال تیرا تعلق ہے، تیرے رشتے تیرے پیمان تیریاں دوستیاں تیریاں سجنیاں تیرے کاروبار سارا کچھ ہے، لیکن یہ اس وقت تک ہے جس وقت حالت امن ہے، جس وقت فرمایا کہ امن ختم ہو جاوے گا نا، تو اس وقت بھی کوئی چیز چاہی دیئے کہ جن دے وچ بندہ ٹبی مار کے تے بہ جاوے۔ مولانا روم نے اس دے اتے بھی ایک مثال دیتی، اس نو بھی ذرا غور دے نال سنو۔ جناب فرما دے نے کہ جس انسان دا پنڈا ننگا ہوئے تے ڈومنا اڈ پوے تے اندے ڈنگ مکھی تو بچن واسطے وہ کوشش کرتا ہے بھی یہ نہ مینو تو کھا جانا ہے، تو فرما دے نے اگر کول تلا ہے نا پانی والا، تو فرما دے نے کہ پانی دے تلا چھال مار دے، کیونکہ ڈنگ مکھی دا ہر شے اتنے اثر کرتا ہے، کپڑے پائے ہون تاں اتنے لیڑا لیا ہوئے تاں وہ کوشش کرتی نے کہ اسی یہ وڈ کے ہی جانا ہے، جانا اتوں نہیں۔ جناب فرما دے نے تے اگر وہ پانی دے وچ ڈبی چ مارے، ڈبی چ مارے تے ڈبی بھی لمی مارے، تے فرما دے نے کہ وہ جڑا ڈومنا ہے نا وہ آپ چلا جانا بھی باہر تو یہ نہیں نکلتا، تے فرما دے نے لمی ٹبی ماری ہے کہ یہ نہ کریں بھی دو منٹ دی مارے، جہاں کہ سر باہر نکلیا تے مکھی اتنے پھردی پی ہے، وہ ڈومنے تینوں سر تے بہ جانا۔ یہ گل تو سن لے، ان دی زہر مثال ہے، میں مطابقت ان دی عرض کرنا۔ جناب فرما دے نے کہ ڈومنا جڑا ہے تفکرات نے، تیری سوچ اور فکر دے وچ جڑی کجی ہے تفکرات نے، دنیا دے معاملات نے، اور سب تو تکلیف دے اس دے وچ جڑی چیز ہے کہ تو اے آکھنا ہے کہ جو میں آکھاں وہ ہوئے، تو یہ جہان بنیا اللہ پاک نے کہ جو میرا حکم ہے وہ ہونا ہے، تیرا حکم نہیں چلنا ہے گا، نہ تیرے وجود تو باہر تے نہ تیرے وجود دے اندر، میرا ہونا ثابت کرنا ہے ہر شے نے، تے تیرا نہ ہونا ثابت کرنا ہے، میری بادشاہت دا یقین اور تیری ناتوانی اور عاجزی دا اسباب دے وچ یہ سارا چیز کے ثابت کر۔ تو رومی فرما دے نے کہ تفکرات وہ ڈومنا ہے جڑا تیرے دوالے وے، فرما دے نے کہ اللہ دی ذات پاک دے ذکر دے تلا دے وچ دریا دے وچ ٹبی مار تے لمی ٹبی مار، تاں کہ تفکرات جان کے نہیں تاں نہیں جانے۔ تو توکل کی ہے؟ دل دے دنیا دا، دل دے خیال دا، اللہ دی ذات پاک دے نال او وابستگی کہ اسباب کردیا ہویا بھی تیری نظر اسباب تے نہ ہوئے، مسبب الاسباب دے اتے ہوئے، کس دے اتے ہوئے؟ مسبب الاسباب دے اتے ہوئے۔ تو او فرمانے نے کہ یک چشمہ آب از درون خانہ، کہ گھر دے ویڑے دے وچ ایک نلکا پانی دا وہ بہتر ہے اس نہر دے کولوں کہ جیڑی باہروں آدھی پئی ہے۔ کسے وقت یہ ہوندا ہے کہ نہر ٹوٹ جاندی ہے، یا نہر ٹوٹی تے پانی بند ہو گیا، جس وقت پانی بند ہویا تے اس وقت تمام معاملات جڑے نے ٹھپ گئے۔ کی ہو گئے؟ ٹھپ ہو جاندے نے نا۔ تو فرما دے نے کہ حالت امن اجنوں بندہ آکھدے نے کہ اللہ دی ذات پاک دی بڑی نعمت ہے، تے دنیا میرے واسطے جنت بنی ہوئی ہے۔ کی بنی ہوئی ہے؟ جنت۔ تے او جنت دے وچ مست ہو کے او جنت بنان والے دی طرف توجہ ختم ہو جاندی ہے، او توجہ جڑی جنت بنان والا ہے نا، او فرمادا ہے کہ اے جڑی جنت دے وچ تو گم ہو گیا ہے نا، میں تینوں اپنی طرف موڑنا ادھر آ۔ رومی فرما دے نے کہ بیماری تے صحت دے دو کام نے، جس وقت صحت ہوے انسان نوں مستی ہوندی ہے، تے جس وقت بیماری ہوے تے پھر عاجزی انکساری ہوندی ہے، کیونکہ اختیار دی کمی جو ہوندی ہے۔
تو اس وقت پھر بندہ منجی تے پیا آخدا ہے کہ میں تے ختم ہونا پیا، میرا کون ہے؟ کوئی بھی نہیں میرا، میں کسی نو کی آکھا، میں تے آپ محتاج آ. رومی فرما دے نے کہ اے محتاجی دنیا دی تے تینوں ثابت ہوندی پئی ہے، لیکن اے ایک چیز تینوں پیغام دیندی پئی ہے، بیماری کہ تینوں بیدار پئی کردی ہے. کی پئی کردی ہے؟ تو ستیا ہویا سی تینوں جگان دی پئی ہے کہ منہ اپنے مالک اللہ کر، منہ اپنے مالک اللہ کر. تو فرما دے نے کہ بیماری بیداری دا وقت ہے، بیماری کی ہے؟ بیداری دا وقت ہے. تو جس وقت وہ تمام اسباب انسان نو دھوکھا دیندے نے، پریشان کرتے نے، تو اللہ دی ذات پاک نے فرمایا کہ اس پریشان حالی دے وچ اگر تیرے دل نو سکون آیا تو میری یاد دے نالے سکون. اللہ بے ذکر اللہ تطمئن القلوب، ڈبی مار اللہ دی ذات پاک دے ذکر دے سمندر دے اندر ڈب جا. فرما دے نے کہ ڈوبنا فکراں دا آپ پہ ختم ہو جاوے. کی ہو جاوے گا؟ ختم ہو جاوے گا. اس دے اتے مولانا روم گفتگو فرمان لگے نے، تے تسی بھی غور نال سنو جی. قرۃ العین چوں چوں دے آپ ہو گئے. چوں سے آب و گل بواد. فرما دے نے کہ جدوں تیریاں اکھاں دی جڑی ٹھنڈک ہے وہ پانی تے مٹی ہووے، یعنی فانی چیزاں ہون. پھل کتنا حسین چیز ہے، خوبصورت چیز ہے، اس نو ہر کوئی اس دا خریدار ہے، اور اس نو پھڑ کے تے سنگ دینے تے لطف اندوز ہوندے نے، تے بڑی چاہت دے نال اس دی خریداری کردے. لیکن چند دنوں تو بعد جس وقت وہ شاخ دے نالوں جدا ہویا تے اس دیاں پتیاں سک گئیاں، تے ان دا حسن جڑا ہے وہ ماند پڑ گیا، تے اوہیو پتیاں بکر دے نال وہ کٹھیاں کر کے تے باہر سٹ دے نے، یار گند پیا ہویا ہے. کی پیا آیا ہے؟ گند پیا ہویا. اسی طرح یہ جڑا تمام چیزاں نے نا، انہاں دے وچ حسن تاں ضرور ہے، کشش بھی ضرور ہے، لیکن اے کشش ارے حسن اے عارضی ہے، ہمیشہ رہن والا نہیں، ہمیشہ رہن والا نہیں ہے گا. تو فرما دے نے قرۃ العین چوزے آپ و گل بواد، تو اپنی اکھاں نوں ٹھنڈیاں کرنا ہے فانی چیزاں نوں ویکھ کے. پانی اور مٹی تو ذکر فرمایا، اس تو مراد فانی چیزاں ہیں، چاہے اولاد ہوے، چاہے وہ دوست ہوے، چاہے وہ مکان ہوے، چاہے وہ تیرا باغ ہوے، گلشن ہوے، کوئی چیز بھی ہے. تو فرما دینے کہ تو انتخاب غلط کر بیٹھا ہے، تو اپنی اکھاں دی ٹھنڈک بنائی ہے فانی چیز نوں. رات پائیں کرا دردے دل بواد. فرما دینے کہ ہر چیز دا ایک وقت مقرر ہے، تو ہمیشہ رہن والی تے نہ جو کوئی چیز بھی نہیں. تو جس وقت ایک چیز گھٹے گی اس دا حسن ختم ہوئے گا، تیری اکھاں دی ٹھنڈک جڑی ہے وہ کی ہے؟ وہ ٹھنڈک دی بجائے گرمی دین لگ پے گی. تو فرما دینے کہ ہولی ہولی اکھاں دی ٹھنڈک ختم ہوندی گئی، تے نتیجہ دل دے دورے اتنے پی گیا. کندے تے پی گیا؟ رات با این کرا دردے دل بواد. اس ٹھنڈک دا نتیجہ چنگا نہیں ہو نکلنا، اس ٹھنڈک دا نتیجہ دل دا درد نکلنا ہے.
ہارٹ اٹیک ہو گیا جناب، کوئی غم دی گل نہ کریا جے ہارٹ اٹیک ہو گیا، ہاں جی۔ تو رومی فرما دے نے کہ او بظاہر بیماری دی صورت اچ، بعد چکی آخدے نے کہ کوئی گل بھی غم والی نہ کریا جے ماتے اس نوں دل دا دورہ پی جائے، سمجھ آندی پئی جے نا کہ دل دا تعلق کدھر گیا سی، تفکرات دے نال سی، دنیا دی چیزاں دے نال سی۔ جس وقت انہاں چ کمی واقعہ ہوندی ہے تے دل کٹن لگ پیندا، ذرا غور کرو کہ سیدنا ابراہیم علیہ السلام دے دستے مبارک دے اندر چھری ہے تے بیٹا اتھے لیٹیا ہویا ہے، جو لطف انہاں نوں سیدنا اسماعیل علیہ السلام دے ذبح کرن دے وچ ہے، وہ دل دی ٹھنڈک سی انہاں دی کہ انہاں دے دل نوں کرواٹ آندی پئی سی، اگر ٹھنڈک نہ ہویا تے پھر ذبح کیوں کرنا۔ اور سیدنا اسماعیل علیہ السلام اس خنجر نوں چھری نوں اپنی گردن مبارک دے اتے رکھ کے تے رکھوا کے وہ سکون حاصل کرتے نے، متا نہیں لگا کہ انہاں دے دل دی ٹھنڈک جڑی ہے وہ جان ہے اور گردن ہے یا خدا دی ذات دی رضا ہے؟ خدا دی ذات دی کی ہے؟ سیدنا ابراہیم علیہ السلام چیخا دے اتے کھڑے نے، مطمئن کھڑے نے، کی کھڑے نے؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم غار ثور دے وچ ہیں، باہر دشمن نے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پریشان ہو گئے کہ اے تبار آدمی دشمن کھڑے نے، کدھرے انہاں نوں ساڈا پتہ نہ چل جاوے، یقیناً محبوب دی نال تعلق جڑا ہے محب نوں ذرے ذرے تے پریشان کردا ہے۔ ذرے ذرے تے کی ہے؟ تو حضور نے فرمایا کہ غم نہ کرو، اللہ ساڈے نال ہے، اللہ ساڈے نال ہے، کہ صدیق اکبر تسی پریشان نہ ہو، خدا دی ذات اس دی معیت ہے، سانو یہ ساڈا کی کر سکن گے، سمجھتے پے جی؟ تو فرمایا قرۃ العین چونزے آب و گل بواد، تیرے زندگی دا مقصود جدو فانی چیزاں ہیں تو کی ہوئے گا، رات بائیں قرۃ درد دل بواد، اس ٹھنڈک دا نتیجہ تیرے دل دی درد ہوئے گی، ہور تینوں کچھ بھی حاصل۔ ذات کریم نے کی فرمایا کہ اگر تو دل دا اطمینان چاہنا ہے، دل دا سکون چاہنا ہے کہ ہمیشہ سکون چ رہے، تو پھر کی خیال ہے؟ فرمایا کہ میری یاد اور میری یاد دے جڑے سمندر ہوں ڈوبی لان دی وال سکھ لایا، وہ فرما دے نا تیری یاد ہے من کا چین پیا، تیری یاد ہے من کا چین پیا۔ اور یہ مشاہدہ ہے، حقیقت ہے کہ جس وقت انسان پریشان ہوئے وہ اللہ دی ذات پاک دی ذکر دے وچ مصروف ہو جاوے، تمام پریشانیاں دور ہو جاندیاں، تمام پریشانیاں جسم دے نال تو رہندیاں نے لیکن دل مطمئن رہندا، دل کی رہندا ہے؟ مطمئن رہندا ہے، دل دے وچ سکون ہوندا ہے، اطمینان ہوندا ہے، اور اس دا دل دے وچ قوت اور تقویت آ جاندی ہے کہ اس دا تعلق کس ذات دے نال ہے کہ جڑا ہما وقت کرم نوازیاں فرماندا رہندا ہے۔ جی چوں آب آئے دس بروں در زمانے امر باشد بار فضوں۔ فرما دے نے کہ بادشاہ نے وقت جڑے سن وہ اپنے ملکاں نوں اور اپنی جگہ نوں محفوظ کرن واسطے قلعے بنا دے سن،
اور انہاں قلعیاں دے اندر پورا انتظام ہوندا سی، خوراک جمع کردے سن، ہر شے اس دے وچ موجود ہوندی سی، بڑیاں وڈیاں وڈیاں دیواراں ناقابل تسخیر جنہاں نوں آخدے سن، اس طرح دا معاملہ سی۔ تو فرما دے نے کہ اس قلعے دی اندر دی جڑی قلعے دی فضا ہوندی سی نا، وہ سکون تے اطمینان بندے نوں اس وقت دیندی ہے جس وقت کہ حالت امن ہووے۔ تے جے جنگ چھڑ جاوے تے فرما دے نے کہ سب تو پہلے حملہ دشمن جڑے نے نا، اس قلعے دے باہروں جڑیاں چیزاں اندر جاندیاں نے انہاں تے کردے نے، بے کہ جے بجلی دیاں تاراں نے تو آندے نے بجلی کٹو، جے ٹیلی فون ہے تو ٹیلی فون کٹو، پانی جاندا ہے تو پانی کٹو، راشن جاندا ہے راشن بند کرو۔ تو کس وقت تک وہ سامان جڑا قلعے دے اندر ہے وہ چلتا رہے گا، اخیر اس نے مکنا ہے۔ تو فرما دے نے حالت امن دے وچ تے قلعے دے اندر بڑا محفوظ ہے بندہ، لیکن جے جنگ چھڑ پوے تے پھر وہ قلعہ جڑا ہے محفوظ نہیں رہندا۔ فرما دے نے کہ نعمتاں دی فراوانی ہے، اللہ دی ذات پاک دی کرم نوازی ہے، ہر شے آندی پئی ہے، دولت دنیا ہر شے موجود ہے، تے تو آنا میری زندگی بہشت دی زندگی ہے۔ کس دی زندگی ہے؟ بہشت دی زندگی ہے۔ تو جس وقت تک وہ ہر شے موجود ہے تو پر سکون ہے، لیکن جس وقت انہاں دا وقت مقرر ہے آن دا بھی تے جان دا بھی، جس وقت تو جانی شروع ہوے گی تو فرما دینے کہ پھر تو آکھیں گا میں بڑا بے سکون ہاں، ہر شے دے وچ بے سکونی ہے۔ وہ کیوں بے سکونی ہے؟ اس واسطے کہ جڑا دل دی زمین ہے نا، اندے چشمہ تو لانا سی جڑا ہمیشہ پانی دے وے، سکون مہیا کرے۔ تو جس وقت تو چشمہ نہیں بنیا تو فراندے نے پھر حملے تے صورت دے وچ وہ ہر شے ختم پہ ہندی، اس واسطے تو کی ہیں پریشان۔ دیکھو اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر اس دی مثال دے کے اللہ پاک نے گن گن کے تمام چیزاں دا ذکر فرما کے دسیا۔ اللہ پاک نے صرف ارشاد فرمایا اللہ پاک ارشاد فرمایا بسم اللہ اعلموا انما الحیاۃ الدنیا لعب و لہو و زینۃ و تفاخر بینکم و تکاثر فی الاموال والاولاد، کہ چنگی طرح جان لو کہ دنیا دی جڑی زندگی ہے ماز کھیڑ تے تماشا ہے۔ ایک تا اس نوں کھیڑ تماشا فرمایا گیا ہے، لیکن یہ کھیڑ اور تماشے دا سواد تانوں پتہ ہے تھوڑا چیر رہندا ہے، زیادہ چیر جڑی بھی کھیڑ تسی کھیڈو گے ان دا وقت خوش ہون دا تھوڑا چیر ہے، زیادہ۔ وزینتوں اور سامان آرائش ہے، وتفاخرم بینکم اور آپس دے وچ حسب نسب دے اتے کہ میں فلانا ہاں اور میری اے پہچان ہے، اس دے اتے تکبر کرنا غرور کرنا۔ و تکاثر فی الاموال والاولاد اور ایک دوسرے دے اتے زیادتی مال اور اولاد دی حاصل کرنا کہ انی میری اولاد ہے، کثیر الاولاد ہاں، کثیر المال ہاں، اور اس نو بار بار دسنا، فرشت دس کے تے پھر آکھنا اللہ پاک دی بڑی کرم نوازی ہے، جنت بنی پئی ہے، جنت بنی پئی ہے۔ مالک کریم نے اس ذکر کر کے سارا کچھ تے فرمایا کہ اس دی مثال کیویں میں فرمایا کا ماسال غیسن، اس دی مثال ایویں سمجھو کہ جی میں بدل وسے، قاجب الکفارا نباتہ، اور او بدل جڑا وسیا ہے انہیں کساناں نوں وائی نوں شاداب تے سر سبز کر کے تے او کی ہو گئے، خوش ہو گئے، کی ہو گئے، نہال کر دیتا کساناں نوں، کمال ہو گئی ہے جی، خشکی ختم ہو گئی ہے، فصلاں دا سوکا موک گیا، سوکا دیتے بہار آ گئی ہے۔ تو فرمایا کہ بارش دے پانی دے نال اس ترو تازگی نو ویکھ کے تے بیجن والا بڑا خوش ہویا۔ سما یہی جو پھر یک لکھ تو جڑی وائی یہ سکن لگ پئی، کی لگ پئی؟ سکن لگ پئی۔ فتراؤ مسفرن،
تو انہوں نے ویکھیں گا کہ استاد جرا رنگ ہے وہ زرد ہو گیا ہے. رنگ کی ہو گیا استاد؟ زرد ہو گیا. بوٹا بن گیا, انہوں اناج انہوں لگ گیا, جو بھی استاد بیج ہی وہ بن گیا, اندھے تے زردی آ گئی, وہ سکن لگ پیا. سما یقون و حتامہ, پھر وہ ریزہ ریزہ ہو جاتا ہے, انہوں وڈی دا ہے وڈ کے گائی دا ہے, تو اناج چک لیا تو دوسرا کی ہو گیا ختم. فرما دینے کہ اے جڑی تیرے اتے اللہ دی ذات پاک دی نعمتاں دی کرم نوازی ہے, انہاں دا بھی ایک وقت مقرر ہے, انہاں خوش بھی تینوں کرنا ہے, جھاڑ بھی تینوں دینا ہے, لیکن رہنا نہیں, رہنا نہیں, رہن والی شے نہیں. فرما دینے اسی طرح جڑا زندگی دا باب ہے, اندے تے بھی شادابی تے خوشی آندی ہے, لیکن انہیں رہنا تیرے بھی کٹن دا ویلا پہ آندا تے تیرا بھی ایک جھاڑ ہے. فرما دینے پودے دا جھاڑ تا چوکڑا ہے, آپ دے جھاڑ دا بھی خیال کرنا, آپ دے جھاڑ دا بھی دیکھو. فرمایا وَفِي الْآخِرَاتِ عَذَابٌ شَدِيدٌ وَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ. اور دنیا پرستان دے واسطے آخرت دے وچ سخت عذاب ہوئے گا, جنہاں دی نظر دے وچ اے کائنات فانی دی قدر و قیمت سی, اسباب دی قدر و قیمت سی, تے مسبب الاسباب تو غافر سان. فرمایا ان واسطے عذاب شدید ہے. وَمَغْفِرَةٌ مِّنَ اللَّهِ وَرِضْوَانٌ, اور اللہ دی بخشش ہے اور اس کی خوشنودی ہے. کنہ دے واسطے؟ خدا پرستاں دے واسطے. خدا جڑے ہر حال دے وچ جنہاں دا تعلق ذات الہی دے نال سی وہ خوش رہندے ہیں. وہ کی رہندے نے؟ وہ خوش رہندے نے, انہاں نوں کدی پریشانی لاحق کسے حال دے وچ بھی ہون, ہر حال دے وچ وہ خوش نے. جسم کٹیچا ہوئے, خون دے فوارے چھٹے ہون, اور انہوں کو پوچھے کہ تہنوں کو پریشانی ہے, تو آخر نے نہیں کوئی پریشانی نہیں, ایک جان نہیں ہزارہ جانا قربا. دیکھو صوفیہ اکرام دا مزاج جڑا ہے تے مسلک کی ہے. فرما دینے کشت گانے خنجرے تسلیم را, کشت گانے خنجرے تسلیم را, جڑے اللہ دی ذات پاک دے تسلیم اور رضا دے خنجر دے نال کٹھے ہوئے نے نا, ہر زماز غیب جانے دیگر است, ہر گھڑی اخی انہاں نوں غیب دے وچوں ایک نویں حیاتی ملدی ہے. موت اتھے ہے ہی کوئی نہ, نویں حیاتی ہے. یعنی ہر قدم جڑا پچھلے تو پہلے تو جڑا پچھلا اٹھنا ہے نا, ان دے وچ ایک نویں قوت اور توفیق آندی ہے. جڑا وہ پہلی منزل نوں ہیچ سمجھدا ہے, جڑی آن والی وہ ترقی دی طرف ہے, عروج دی طرف ہے. کس دی طرف ہے؟ عروج دی طرف ہے. جنوں فقیر فرماندے نے کہ جو دم غافل سو دم کافر, کہ جڑا سا غفلت دا ہے بیداری دا, تو وہ نہیں نا مقام, جڑا غفلت دا جڑا مقام ہے بیداری دا جو مقام ہے, غفلت دا تو ہوتا ہی نہیں آئے گا. یعنی ہر قدم جڑا پہلے چکیا ہے اس نوں, تو اس تو پیچھے جڑی توفیق ملی ہے وہ پچھلی توفیق دے نال وہ قدم فضیلت رکھدا ہے پہلے قدم تو, گو پہلا بھی سمجھ گئے جی گل کے. تو فرمایا کہ دردناک شدید عذاب ہے دنیا پرستاں دے واسطے, اور خدا پرستاں دے واسطے بخشش اور اللہ دی رضا ہے. فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ, کہ نہیں دنیا دی زندگی مگر دھوکہ ہی دھوکہ. کی ہے وہ؟ دھوکہ ہی دھوکہ, برا دھوکہ, نیرا دھوکہ ہی دھوکہ. نیرا, رومی فرما دے نے کہ تو اپنے دل دی وابستگی کر لیے فانی چیزاں دے نال, اس واسطے اور وہ رہن والیاں نہیں. فرما دے نے جویں جویں مکن گیاں درد دل ود جائے گا. درد دل قلعہ جس وقت محفوظ ہے, جس وقت اندے تے حملہ نہ ہوئے, جس وقت حملہ ہو جاوے تے پھر قلعہ کی ہوندا ہے؟ غیر محفوظ ہے. فرما دے نے تو جنت نذیر بشتے وچ رہنا ہے, پر سن حملہ ہون والا ہے. حملہ جس وقت حملہ ہویا نا, بیماری دا ہویا یا تیرے جان دا ہویا کوئی سبب, تو فرما دینے جیسے حملہ ہویا پھر تینوں چیز یاد آوے گی کہ میں
ਭੈੜੇ ਪਾਸੇ ਲੱਗਾ ਰਹਾ ਵਾ, ਮੈਂ ਚੰਗੇ ਪਾਸੇ ਲੱਗਦਾ ਸੀ। ਕੀ ਕਰਨਾ ਸੀ? ਮੈਂ ਚੰਗੇ ਪਾਸੇ ਲੱਗ। ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੁਣੋ, ਕਾਤੇ ਉਲਸ ਬਾਬ ਲਸ਼ਕਰ ਹਾਇ ਅਸਬਾਬ ਲਸ਼ੇ ਕਰ ਹਾ ਇਹ ਮਰ ਗਏ ਹਮ ਚੂਤੇ ਆਇਤ ਪਪਤ ਸ਼ਾਹ ਪਰ ਗਏ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਟਿਓ ਲਸਬਾਬ ਲਸ਼ਕਰ ਹਾਏ ਮਰਗ। ਇੱਕ ਅਸਬਾਬ ਦੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਖਤਮ ਕਰਨ ਵਾਲਾ ਲਸ਼ਕਰ ਹੈ। ਉਹ ਲਸ਼ਕਰ ਕਿਹੜਾ ਹੈ? ਜਿਹੜਾ ਅਸਬਾਬ ਦੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਤਹਿਬਾਲਾ ਕਰ ਦਿੰਦਾ, ਖਤਮ ਕਰ ਦਿੰਦਾ, ਕੱਟ ਦਿੰਦਾ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਮੌਤ ਦਾ ਲਸ਼ਕਰ ਹੈ। ਉਹ ਕੀ ਹੈ? ਮੌਤ ਦਾ ਲਸ਼ਕਰ ਹੈ। ਹਰ ਉਜ਼ਬ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਚੀਜ਼ ਦਾਖਲ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ। ਹੱਥ ਹਿਲਦਾ ਸੀ, ਕੁਵਤ ਤਾਕਤ ਮੌਜੂਦ ਸੀ। ਅਸੀਂ ਉਸਨੂੰ ਆਖਦੇ ਹਾਂ ਕਿ ਫਾਲਜ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਕੀ ਹੋ ਗਿਆ? ਬਾਂਹ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਡੈੱਡ ਹੋ ਗਈ ਹੈ, ਕੁਵਤ ਤਾਕਤ ਨਹੀਂ, ਨਾ ਉਂਗਲੀਆਂ ਹਿਲਦੀਆਂ ਨੇ, ਨਾ ਮੁੱਠ ਬੰਦ ਹੁੰਦੀ ਹੈ, ਨਾ ਉਹਦਾ ਜਾਂਦੀ, ਨਾ ਥੱਲੇ ਨੂੰ ਜਾਂਦੀ। ਤਾਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਲਸ਼ਕਰ ਜਿਸ ਵਕਤ ਆਉਂਦਾ ਹੈ ਅਤੇ ਉਹ ਜੁਸ ਜੁਸ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਅਸਰ ਕਰਦਾ ਹੈ ਅਤੇ ਇਕੱਠਾ ਅਸਰ ਵੀ ਕਰਦਾ। ਇਕੱਠਾ ਅਸਰ ਵੀ, ਅੱਖਾਂ ਦੀ ਬਿਨਾਈ ਸੀ, ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਸੀ, ਤੋ ਆਹਿਸਤਾ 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 ਮੋਤੀਏ ਦੀ ਸੂਰਤ 'ਤੇ ਹੀ ਆਬਾਸ ਦਫ਼ਾ ਬੈਠਿਆ ਉਂਝ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੋ ਆਖਦੇ ਨੇ ਕਿ ਅੱਖਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ ਨੇ, ਅੱਖਾਂ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, ਬਿਨਾਈ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਕੰਨਾਂ ਦੀ ਸਮਾਤ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਸੋਚ ਦਿਮਾਗ ਦੀ ਫਿਕਰ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਲੁਕਨਤ ਆ ਗਈ ਹੈ, ਜ਼ਬਾਨ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ। ਧੜ ਥੱਲੇ ਵਾਲਾ ਬੈਠਿਆ ਬੈਠਿਆ ਮਾਰਿਆ ਗਿਆ, ਕੋਈ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਕੀ ਹੋਇਆ, ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਜੀ? ਤੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਵਜੂਦ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਕਿਲ੍ਹਾ ਹੈ ਨਾ, ਜਿਹਦੇ 'ਚ ਬੜਾ ਮਹਿਫੂਜ਼ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸਮਝਣਾ ਹੈ ਵੀ ਇਹ ਵੀ ਮਹਿਫੂਜ਼ ਹੈ ਅਤੇ ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਬਾਹਰ ਨਾਲ ਮੈਨੂੰ ਸਾਰਾ ਕੁਛ ਮਿਲਿਆ ਉਹ ਵੀ ਮਹਿਫੂਜ਼ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਲਸ਼ਕਰ ਹੈ ਜਿਹਨੂੰ ਲਸ਼ਕਰੇ ਮਰਗ ਆਖਦੇ ਨੇ। ਕਾਤੇ ਉਲ ਅਸਬਾਬ ਲਸ਼ਕਰ ਹਾਏ ਮਰਗ। ਮੌਤ ਦਾ ਲਸ਼ਕਰ ਜਿਸ ਵਕਤ ਆਵੇਗਾ ਅਤੇ ਅਸਬਾਬ ਦੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਤਹਿਬਾਲਾ ਕਰ ਦੇਗਾ, ਕੱਟ ਦੇਗਾ। ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ? ਹਮ ਚੁਦੇ ਆਇਤ ਬਕਤੇ ਸ਼ਾਖੋ ਬਰਗ, ਜਿਵੇਂ ਖਜ਼ਾਂ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਅਤੇ ਖਜ਼ਾਂ ਜਿਸ ਵਕਤ ਆਵੇ ਅਤੇ ਦਰਖਤ ਹਰਾ ਭਰਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਕੀ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ? ਉਸਦੇ ਪੱਤਰ ਡਿੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਕੰਢੇ ਕਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਟਾਹਣੀਆਂ ਕਾਲੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਸੁੱਕ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਨਾ ਉੱਥੇ ਕੋਈ ਪੱਤਾ ਰਹਿ ਜਾਂਦਾ, ਨਾ ਕੋਈ ਕੰਢਾ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਹਰ ਸ਼ੈ ਨੂੰ ਖਜ਼ਾਂ ਕੀ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ? ਖਤਮ ਕਰ ਦਿੰਦੀ। ਖਜ਼ਾਂ ਕੀ ਕਰਦੀ ਹੈ? ਖਤਮ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ। ਤੋ ਫਰਮਾਇਆ, ਦਰ ਜਹਾਨ ਅਬ ਵਦ ਮਦਦ ਸ਼ਾਹ ਅਜ ਬਹਾਰ। ਇਸ ਵਕਤ ਤੱਕ ਮੌਤ ਦਾ ਲਸ਼ਕਰ ਆਵੇਗਾ ਨਾ, ਤਾਂ ਫਿਰ ਬੰਦਾ ਇਹ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਫਿਰ ਕੀ ਹੋਵਾਂ? ਬਹਾਲ ਹੋਵਾਂ। ਤੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸ ਬਹਾਲੀ ਦੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸ਼ੈ ਵੇਖ ਉਹਦਾ ਹੁਣੇ ਤਦਾਰੁਕ ਕਰਕੇ ਉਹ ਮਿਲ ਜਾਵੇ, ਤਾਂ ਕਿ ਮੌਤ ਦਾ ਲਸ਼ਕਰ ਆਵੇ ਅਤੇ ਤੂੰ ਉਸਦੀ ਨੁਕਸਾਨ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਿ ਜਾਵੇ। ਜੀ, ਦਰ ਜਹਾਨ ਅਬ ਵਦ ਮਦਦ ਸ਼ਾਹ। ਬਹਾਰ ਜੁਜ ਮਗਰ ਦਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦਰ ਜਹਾਨ ਅਬ ਵਦ ਮਦਦ ਸ਼ਾਹ ਅਜ਼ ਬਹਾਰ।
کہ انہاں دی زندگی جڑی ہمیشہ خوش و خرم رہندی ہے تے لشکر موت دا آوے تو پریشان نہیں ہوندے، او کون لوگ نے؟ فرما دینے کہ جنہ موسم بہار جن تو بہار سمجھنا ہے نہ کولو مدد کدی نہیں سی چاہیے، انہاں دے کولو نہ مدد کدی نہیں سی چاہیے، انہاں دا دل کی سی؟ جس مگر درجا بہارے روئے یار، انہاں دے روح اور دل دے وچ اپنے محبوب اور اپنے یار دی بہار موجود سی، جڑی ہر حالت دے وچ خوش سن، ہر حالت دے وچ کی نے خزاں ہووے کہ بہار ہووے، کوئی شے آوے کہ نہ آوے، وہ ہمیشہ خوش و خرم رہندے نے۔ اللہ زینا تتوفاهم الملائکات و طیبین، کے فرشتے انہاں دیاں جاناں قبض کرتے نے اور وہ کی نے طہارت دی حالت وچ پاکیزگی تے خوش و خرم ہوندے نے، خوش دے خوش آمدید آکھدے نے۔ وہ جڑے خوش آمدید آکھدے نے نا، جنہاں نوں موت آندی ہے انہاں نوں جاندیاں فرشتے وی آکھدے نے تب تم خوب زندگی گزاری ہے، تو سر خوب زندگی گزاری ہے، تو سر تہاڈے تے سلامتی ہووے، تہاڈے تے کی ہووے؟ سلامتی ہووے۔ تو مولانا روم نے اس نوں ارشاد فرمایا کہ اے وجود والا جڑا قلعہ ہے نا، انہوں ہنے اس شہد نال محفوظ کر کے لشکر موت دا آوے تے تو بے سکون نہ ہوئے، تو پر سکون ہوئے کی ہوئے؟ عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، عاشق کا جنازہ ہے۔ وہ فرما دینے لیے پھرتی ہے بلبل چونچ میں گل، لیے پھرتی ہے بلبل چونچ میں گل، شہید ناز کی تربت کہاں ہے؟ شہید ناز کی تربت کہاں ہے؟ کہ وہ شہید ہوئے جان نہ دیتی لیکن ناز و ادا دے نال جان دیتی ہے، ناز و ادا دے نال جان دیتی ہے۔ مجھ سے سیکھے کوئی پابندی آداب وفا، دم لبوں پہ نہیں آتا تیرا نام آتا، دم لبوں پہ نہیں آتا تیرا نام آتا ہے۔ بندے اندے نے نا کہ تلقین کرو کول کلمہ شریف پڑھو تے آنکھوں نہ مات انکار کر جاوے، لیکن او جنہاں نوں شہید ناز کی تربت کہاں ہے، او خود جنہیں آندے نا بھی مردا پیا تلقین کرو، او خود جڑے زندہ مردہ بیٹھے نے انہاں نوں تلقین کردا ہو کلمہ شریف پڑھو تسی کیویں بیٹھے ہوئے، کلمہ شریف پڑھو تسیں، اور یہ حقیقت ہے، اے حقیقت ہے۔ تو رومی فرما دے نے جز مگر در جاں بہارے روئے یار، کہ انہاں دے روح اور جان دے وچ یار دے چہرے دی بہار ہے، بس انہاں نوں ہور کسی شے دی بھی ضرورت نہیں۔ جی اے پڑھ لو جی، جی اگلا کڈو جی، 347 صفحہ ایک شعر پڑھ لو جی۔ جز کسانے راہ کے واہ گردن دا جاں، جز کسانے کہ واہ گردن دزان، سوائے انہاں توں جڑے اس تے کولوں لوٹ جان، خزاں دے کولوں لوٹ جان مہربانی دی بہار دی طرف، مہربانی دی بہار دی طرف۔ فرما دے نے کہ مہربانی دی بہار کی ہے تے خزاں کی ہے؟ فرما دے تیرا جڑا منہ اللہ دی ذات پاک تو پھریا رہا ہے نا، اے وے خزاں، اور جس وقت تیرا دل دا منہ اللہ دی ذات پاک دی طرف ہو جاوے تو اے وے بہار، اے کی ہے؟ بہار ہے۔ شیر سنو، توبہ آرندم خدا را توبہ، توبہ خدا
تیر امرے گیر دو نے مل امی توبہ توبہ دا معنی رجوع کرنا کی کرنا رجوع کرنا فرمادے نے کہ وہ مہربانی دی بہار کی ہے فرما دینے کہ اللہ پاک فرما ہے میرے لے رجوع کر لایا میرے لے جس وقت تو رجوع کرنا ہے نا تو ایسا مالک کریم ہے کہ انہیں تینوں اے نہیں فرمانا کہ اینا چر کتے رہا ہے نا تو گیا ہے اقرار کیتا ہے اپنے غفلت دا اظہار کیتا ہے ندامت پیش کیتی ہے پریشان ہویا ہے دل دے عزم سمیم کیتا ہے کہ ہن میں یہ کام آئندہ تو فرمایا کہ توبہ کر کیونکہ وہ توبہ قبول کرنے والا ہے وہ یہ نہیں آخدا کہ پچھلی کی دے گئی ہو نہ وہ جڑا آندا ہے انہوں آندا آ جا اورا انہوں کی فرماندا ہے آ جا امرے وہ گرن دو ونے مل امیر اس دا حکم جان لے اور وہ کی ہے فرمایا کہ وہ بہترین حاکم ہے بہترین حاکم ہے فرما دینے کہ بس یہ بہار آ جائے گی پھر بہار کی ہے پھر ایک لحظے دے اندر سو سال دا سفر طے ہو جاوے گا غفلت دا 80 سال تے بیداری دے چند لمحے وہ پیداری دے چند لمحے جڑے نے وہ 160 سال دے اتے غالب آ جان اللہ دی ذات پاک ساڈے دل نوں اپنی محبت الفت نصیب فرماوے ہر لات